ڈاکٹر کول میرے آئے، مینوں دسے نہیں۔ جسلے میں کہیا، میں کون؟ مینوں ڈاکٹر آپ کہندے، "اٹھ کے کھڑی تاں ہو بی بی، اٹھ کے کھڑی۔" دوسرے نے کہیا کسے نے، "اٹھ کے کھڑی ہو۔" پت میں اٹھ کے کھڑی ہوئی، ڈاکٹر نے نا صرف ایہہ ایداں ای میری اکھ کر کے نا، ایس طریقے دے نال سوار کے، جی۔ مینوں نہیں پتا کیمرہ لایا جاں کی کیتا۔ اوہنے کہیا، "بی بی، تیری نظر بالکل ٹھیک آ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے تینوں صرف نا قطرے ای پاؤنے آ، اسیں قطرے پاؤنے آں، تینوں آرام آ جانا۔" میں کہیا، "جی، اکھاں وچ کوئی تکلیف نہیں ہیگی، کوئی پانی نہیں جاندا، کوئی چٹا موتیا نہیں، کوئی۔" اسیں چیک کرائیاں۔ میں کہیا، کرائیاں وی سیگیاں، کوئی چٹا موتیا نہیں، کوئی کالا موتیا نہیں۔ تے میں شکل میرے، نور میریاں اکھاں چ ہیگا آ کہ مینوں چانن چانن دیندا، مینوں کالا کالا نہیں دیندا، کہ میریاں اکھاں چ موتیا وی نہیں، کالا وی نہیں، تے کچھ نہیں۔ مینوں بندہ انسان پچھان نہیں ہوندا، میرے سامنے جھلک پیندی آ کہ میتھوں پچھان نہیں ہوندا۔ اوہناں نے میری ایداں ای اکھ دیکھی، ایہہ ایداں گاڑ کے، پتا نہیں کمپیوٹر ہوؤگا، پتا کی سیگا۔ جی، جی، امی جی، کمپیوٹر نال دیکھدے آ۔ ہاں، ایداں چک کے اوہنے کہیا، "ماں جی، تہاڈیاں اکھاں نوں کوئی کسر نہیں ہیگی، قطرے پاؤنے، تسیں پا سکدے آ، قطرے پا لیو، لے اللہ نے آرام دے دینا۔" واہ جی واہ، اللہ تعالیٰ جی اوہناں نوں جزا دیوے جی، بڑی گل اے۔